آ ویکھ۔ میں ڈلھے تے ویکھ لو، میرے جامنو وی ڈلھ جانے۔ جامنو وکھا، جامنو وکھا میرے ویور۔ جامنو کلو۔ کلو کلو دا۔ ایہہ ویکھو پائے ہوئے، تے باقی وی پانے آں انشاءاللہ تعالیٰ۔ کی حال نے، راضی ہو؟ یار میں اج جامنو لین آیا تے میرا دل کیتا کہ تہاڈے نال جامنو شیئر کریے۔ تے گل انج ہے کہ جامنو کلو۔ کلو کلو دا۔ ایہہ ویکھو پائے ہوئے، تے باقی وی پانے آں انشاءاللہ تعالیٰ نے۔ اوئے، اوئے، تیری مہربانی اوئے۔ اللہ پاک دے مت کتے کم نہ خراب کر چھڑیں۔ مرود ہی چاہیدا، مینوں نہیں پتا، پر توں میرا کم خراب نہیں کرنا کوئی۔ استاد جی، کی کرن ڈئے ہو؟ ہاں جی۔ ایتھے مروداں دے بوٹے نوں کی جمع کرنا؟ اچھا جی۔ ہن جوان امرود بڈھے ہو گئے ہن۔ بڑا ایہہ وی وڈیرا ہو گیا جی، ہن 25 سال پرانا۔ بڑا امرود دینا سی۔ آ لو میرے۔ نال کھاؤ وی تے نال لاؤ وی۔ میں تے کو ٹوکری پھڑ چھڑی ہے تے منڈا میرا قبضہ کری جان ڈیا جامنواں تے۔ بھائیا، ایہہ ٹوکری پھڑ لے توں، مینوں نہیں پتا ایہناں گلاں دا۔ اچھا، تسی لاؤ گے؟ ایہہ ویکھ، میں لاواں گا میں۔ او تیرا رب بھلا کرے، توں کدھروں دی چا رہیا ہے؟ اوئے، مینوں ڈیگ نہ چھڑیں۔ او ڈیگ نہ چھڑیں، او بھائی۔ آ ویکھ۔ میں ڈلھے تے ویکھ لو، میرے جامنو وی ڈلھ جانے۔ جامنو وکھا، جامنو وکھا، میرے ویور دے نال، میرے پیارے نال شیئر کر۔ ادھے تے آ کھائی جاندا پیا۔ آ کھا نا یار، ہلے تے کمیٹی پان ڈئے آں، کمیٹی نکلے گی تے فیر ویکھاں گے۔ آ ویکھو۔ جامنو، ہاں جامنو۔ جامنو دا سیزن، جامنو کھا لو، کتے ہے جے بوٹے تے لگے تے۔ جی۔ میرا کیمرہ مین ویکھو، امرود دے بوٹے تے چڑھیا تے آہ جیہڑا ڈنڈا جیہا پھڑیا نا میں، ایہہ والا، ایہہ امرود دا بوٹا تے آہ ویکھو نا، پوڑی تے چڑھ کے بھائی ڈئے آں جامنو کرن سدھے پدھرے۔ اوئے، توں جامنو چوری کرنا؟ میں چوری نہیں کیتا، تہاڈے سامنے کھادا۔ بھائیا، جامنو چوری کرن والا پھڑ۔ کولی بھری ہے کہ نہیں بھری؟ اوہ بندے نے نال اپنا ٹارگٹ پورا کر لیا تے اسی رہ گئے آں گڈیاں گلاں کردے۔ اوہنے وچارے نوں تھلو تھلو کر۔ اوہ وچارا۔ او یار، ایہہ کیہڑی گل آ وچ تے؟ میں بلبل والا کھانا، میں بلبل۔ بابا جی۔ او یار، اوہ ویکھ گچھا، اوہ ویکھ کڈا وڈا گچھا ای، ایہہ گچھا، ایہہ ایس طرح کر کے۔ کچا ہے، کچا ہے۔ ایہہ ویکھ اوئے، کچے دے پترا، ایہہ ویکھ اوئے۔ اوئے مینوں، اوئے ویکھیو، ویکھیو اوئے۔ ایہہ لے پھڑ۔ میرے ہتھ ہی نہیں گچھے تک پہنچ جا۔ ویکھو، میں وی لان آ۔ ایہہ ویکھو، میں وی لان آ مزیدار، لیکن میں ایہناں نوں نہیں دینے ہے، میں کھان لگا۔ میں تے کہنا، اسی تینوں ایہدے وچوں نہیں اک وی داں گے۔ کچا۔ آپے ڈگ جائے گا تے ہوں ہوں ہوئے گا۔ اوئے۔ چھوڑو، میں تو گیو۔ ہاں بھائی، مزہ آ رہیا جی؟ کتھے نہیں؟ ہاں جی۔ چلو، میں اتوں پھڑ کے لانا۔ لو جی، ایہہ تہاڈے سامنے ویکھو ہاں، کنے کو جامنو لگے نیں۔ تے آہ جامنو دے وچ اک تے تمبوری وی پھسی آ میرے ول اوئے۔ ماشاءاللہ، ایہہ وی توڑے نیں، توڑ لئے نیں۔ او نکے دے ہتھ وچ وی ہے۔ چل۔ اجے تسی لا کے نا تے فیر اترو۔ لو جی۔ او ویکھو میں اوئے، مجھے بھی نظر آیا ہے۔ لو جی، میں اتر چلا جی۔ میرا پیارا صاحبزادہ آہندا کہ میں ہن جی، میں وی چس پورا کرنا جامنو کھان دا۔ ہاں ہاں جی۔ تے ایہہ ویکھو، ایہہ ویکھ کڈے سوہنے ہے نا، ماشاءاللہ، گلابی گلابی سوہنے ستھرے۔ تاں ہن میں منڈیا اپنے دا چاء پورا کر لاں، تساں رہنا ساڈے نال نال۔ ایہہ مینوں دو ہاں بھنا، میں اپنا وی۔ توں گلٹی بھننی ہن میرے حصے دی۔ آؤ جی، ایدھر وکھاؤ جی جامنو۔ آؤ جی، آؤ، آؤ جی، وکھاؤ جی جام۔ نہیں، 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 کالے کالے لاہ ماہی۔ کالے کالے لاہے نیں میں یار۔ تہانوں جاچ نہیں، صحیح ہے تھے۔ میں ویکھو لا۔ اوہ، رک، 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 رک۔ ہاں۔ لو جی، آہ ہن ٹوکری بھر لئی آ تے اسیں ہن جناب اپنے ساتھیاں نوں وی تے بچیاں نوں وی آکھنا رج کے کھا لو بھائی، بعد چ بار بار مینوں نہ کہیو جامنوں۔ کھلو جا بھائی، پھندا لاہ لیندے۔ ایدھروں کرو جی۔ انج کر کے نا میں نکے ہوندے جامنوں ایس طرح پرنے دے وچ ایس طرح گلٹی بنھ کے انج کر کے۔ تیری جگہ میں بنھ لئی آ، توں ٹینشن نہ لے۔ ایہنوں وی بنھن لگا گلٹی۔ چل بھائی سجنا، بن جا باندر، چھیتی کر۔ چل تھلے آ۔ نہیں، میں نہیں آ۔ میں اوہ تے کھڑنی آ پوڑی۔ میں نہیں آ۔ اوئے، اوہنے پوڑی کھڑنی آ، اوہنوں دے یار۔ جے میں ڈگا، میں تینوں بڑا کٹنا۔ کچھ نہیں، کچھ نہیں۔ پوڑی۔ ڈگ نہ جا۔ چلو، کیونکہ اوئے کھلار چھڑے نیں، توں اتوں لیان دی بجائے تھلوں پھڑ لئے چھیتی دے، ایہناں نال قبضہ کر لیا توں ایہناں تے۔ ہیں؟ کوئی گل نہیں، ایہہ وی تے میرے ہی نیں نا۔ ایہہ وی تیرے نیں، اوہ اک پھڑنا، تن سٹنا۔ آہ کتی دی سوہنی، آہ مجھاں دا درماڑ ہوئی پئی آ۔ تے فون سانوں آئی جان ڈیا۔ ہاں۔ لو جی ویورز، ماشاءاللہ ایہہ سارے جامن پکے ہوئے تے فل ماشاءاللہ خوبصورتی اپنی پیش کردے ہوئے نیں۔ ہاں جی، ہے نیں کہ نہیں ہے؟ ہاں بھائی سانول، کنے کو لاہے نیں؟ کہ راضی کرن ڈیا اتے؟ تن۔ تن لاہے نیں ہلے۔ ہاں جی، آہ بڑے نیں نرے کالے تے ماشاءاللہ کیڈے خوبصورت تے سوہنے ستھرے آہ نرے کالے جام نیں۔ بھٹی صاحب، آہ تے زمین نال لگا ہے کم سارا ہی۔ ہاں۔ سارے پکے نیں کالے سارے۔ منڈے ایویں اتے شدائیاں طرح چڑھ گئے نیں۔ کمال ہے۔ جامنوں بندہ اونے لاہندا گھٹ ہے تے کھاندا بہت ہے۔ یعنی کہ جنے لاہنے نیں، گھر والے جے کہن نا کہ جامنوں لے کے آؤ تے اوہ بندہ رج آپے ہی جاندا ایتھے۔ کتھے آ گیا توں؟ میں کہیا مینار پاکستان دے اتے چڑھ گیا۔ اوہ مینار پاکستان دے چڑھ گیا، آہ جامنوں تھلے نیں، ہتھاں دے نیڑے۔ لو جی ویور، جامنوں اسیں لاہ لئے نیں، اوس پودے توں ماشاءاللہ لاہے نیں تے ڈیرا ساڈا جناب پیاریاں دا۔ تے لو فیر ہن دیو سانوں اجازت۔ شہراز چلا گیا تے نرسری چ، تے اسیں آں ہن ایتھے کھلوتے۔ تے آہ معاملہ ہے ماشاءاللہ، کیڈا سوہنا ستھرا بنیا کم جی۔ آہ ڈنگر بچھا، ٹھیک ہے نا؟ دعاواں چ یاد رکھیو تے اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ جامنوں اج تہاڈے نال مینشن کیتے نیں اسیں پنڈ تھاں the culture. تے ایہہ ویکھ بوہڑ کیڈا ہی وڈا، ایہدے تھلے ماشاءاللہ ڈنگر بجھے نیں۔ ایہہ ہے پنڈ دا، پنجاب the culture ساڈا پنجابی لوکاں دا۔ تے ویکھ کیڈا سوہنا تے کیڈا وڈا بوہڑ ہے، ہے نا کمال بوہڑ۔ دعاواں چ یاد رکھیو تے اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ ساڈے حق اندر دعا کریو۔ اگلی ویڈیو دا انتظار کریو، انشاءاللہ دوبارہ ملاقات ہوئے گی۔ او ساڈا ٹاؤن تے ساڈے پنڈ تے ساڈا گھر۔ چلیے بھائی۔ چلو۔ ٹھیک ہے جی، السلام علیکم۔